بسم الله الرحمن الرحيم. يا رسول الله يا رسول الله والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ نبی دو عالم شفیع کائنات آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء سید المرسلین والی مدینہ والی کائنات والی کونین جد الحسن والحسین شفیع ہر دو جہاں نبی آخر الزمان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات و برکات ہوتے ان دے تمام صحابہ کرام ہوتے ان دی ساری آل اولاد ہوتے عقیدت و محبت نال سارے حضرات درود و سلام در نذرانہ پیش فرماؤ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا شفیع المذنبین بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است اسلام ما اطاعت خلفاء راشدین ایمان ما محبت آل محمد است صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تنم فرسود جاں پارا زہجراں یا رسول اللہ تنم فرسود جاں پارا زہجراں یا رسول اللہ دلم پزمرد آوارا زیسیاں یا رسول اللہ چون سوئے من گزر آری منے مسکین سے ناداری فدائے نقش نالینت کنم جاں یا رسول اللہ توجہ ہے جی تاڑی اب میں کوئی عام شعر نہیں پڑھ رہا کسے جی میں آج کل دے ہوچے شاعر نے جناب انہوں نے اسٹیجن دے ویکھو تے انہوں نے شکلیں کچھ ہور نے تے جناب انہوں نے فیس بک دی آئیڈیاں جا کے ویکھو تے انہوں نے پرسنل تصویران تے انہوں نے پرسنل سیلفیاں ویکھو تے پھر انہوں نے پاف بنے ہوئے ڈیزائن بنے ہوئے تے والوں نے شکلیں ہور اے میں انہوں ہوچے شاعران دے شعر نہیں پڑھ رہا میں جنہوں دے شعر پڑھ رہا اے او لوگ نے اے قلم چک دئی اس ویلے نے اے شعر لکھ دئی اس ویلے نے جلے انہوں حضور دے عشق دی محبت اور عشق دا جنون آیا ہو گیا اے قلم چک دئی اس ویلے سی جلے حضور دی محبت فنا ہو جاندے جلے حضور دی محبت گم ہو جاندے یا اے لفظ تو انہوں سمجھ نہیں آئے تے میں لفظ بدلا کے کہہ دینا اے شعر لکھ دئی اس طرح نے کہ جناب اے جدو کلام لکھ دے تے ادھا کلام آپ لکھ دے تے ادھا حضور خود آ کے لکھوا کے جاندے ہاں جی اے جنہ دے کلام میں پڑھ رہا ادھا وہ خود لکھ دے تے باقی اللہ ادھا حضور آ کے لکھوا جاندے کون نہیں جاندہ بلغ العلا بے کمال ہی کشفت جا بے جمال ہی حسنت جمیع خصال ہی اور صلو علیہ وآلہ اور جسے چاہ در پہ توجہ جناب جسے چاہ در پہ دنیا دے اندر بڑے پولیس والے نے بڑے کانسٹیبل نے لیکن ممتاز قادری کوئی ہے ہاں جی دنیا دے اب بدنام ترین محکمہ جڑا ہے جیدے جناب اسی کدی تھانے دے سامنے گزرنے ہیں تو جناب انہوں لعنت پھیر کے اسی گزرنے ہیں تے اس محکمے دا ایک بندہ کہ جے کو ممتاز قادری دنیا جان دیئے اے او بندہ ہے جنہیں حضور دی ختم نبوت تے پہرا دیتا تے بڑے بڑے پیر تے بڑے بڑے سید بھی ہو دی قبر دے پہنچ گیا ہے چارہ دن جسے چاہ در پہ میں نے دسو اعلیٰ حضرت دورج ہور کوئی مولوی نہیں سن دسو نہ جواب دیو اعلیٰ حضرت دورے ہور کوئی مولوی نہیں سی دسو پھر اعلیٰ حضرت نہ کیوں ہوتے آیا کیا پیر مہر علی شاہ دے دورے ہور کوئی پیر نہیں سی پھر کیڑی وجہ تو جناب پیر مہر علی شاہ نہ ہوتے آیا جے اگر ہور پیر سن تے پھر انہاں دے نہ کیتا ایدہ مطلب ہے کہ صرف پیر ہونا کافی نہیں تے پیر دی اولاد ہونا کافی نہیں پیر بن کے حضور نال وفا کرنا بھی ضروری ہے پیر دی اولاد بن کے حضور نال وفاداری کرنا بھی ضروری ہے کہ محض کوئی پیران دا بچہ ہوئے تے جناب انہوں حضور دی گستاخی دا کوئی غم نہ ہوئے انہوں حضور دی گستاخی دا کوئی دکھ نہ ہوئے میں کہا پھر ایسے میں پیرانوں تسی جان دے ہو جناب انہا پیرانوں میں بھی جان دا میں آپ بھی ایک آستانے نال تعلق رکھ دا میں انہا پیرانوں اچھی طرح جاننا جناب انہا دے سجے پاسے کوئی کروڑ پتی آیا ہوئے نا ایک اندن جناب
اے محترم جناب فلانا عاشق رسول، کھبے پاسے کوئی جناب کوئی کروڑپتی کو دولت مند آیا ہوئے اے او دی بھی چاپلوسی کر دیں جناب اے محترم جناب فلاں عاشق رسول۔ میں کہ جی اگے رمضان شریف آ رہا نا تسی ویکھ لینا انہاں بدماشاں نے اے سی والے کمرے چ سم کے بھی انہاں روزے نہیں رکھنے تے انہاں غریباں نے انہاں مزدوریاں بھی پوریاں کرنے تے اللہ دی دیتے ہوئے روزے بھی انہاں پورے رکھنے۔ توجہ ہے جی جناب، اسی جناب سارے پیران دی عادت بن گئی بھی اے دا نام لے آنگے تے 1000 روپے مل جائے گا، اس کروڑپتی دا نام لے آنگے تے 500 مل جائے گا۔ انہاں پیرانوں 1500 دے اتے کوئی خیال نہیں آیا۔ میں کہ پیریاں مریدیاں اے نہیں، کائنات تے سب تو بڑے پیران دا نام لئیے امام علی مقام امام حسین دا۔ کائنات تے اندر نہ حسین تو بڑا کوئی نازک ہے نہ حسین تو بڑا کوئی نفیس ہے۔ جب کائنات تا سب تو بڑا نازک اور نفیس انسان حسین جب میدان کربلا چایا تو پھر دسو ساڑھے تو آڑے واسطے کیڑا بہانہ باقی رہ جاندہ ہے۔ میں کہ جناب جے اگر حسین میدان چایا ہے پھر کائنات تے ہر سید دا حق ہے جلے دین مشکل چوبے پھر گھر لکنا نہیں بلکہ حسین دی طرح میدان چوبے بندہ جناب۔ توجہ ہے جی جناب، علامہ اقبال فرمائن کعبے جو ہوتے جڑا غلاف چڑھے نا میں اس غلاف تو خوش نہیں۔ توجہ ہے جی، علامہ اقبال فرمایا میں کعبے دے غلاف تے خوش نہیں ہاں۔ علامہ اقبال فرمایا میں کعبے دے وچ لگے ہوئے سنگے مرمر تے ہوتے خوش نہیں۔ کعبے دے اندر جڑے ترقیاتی کام ہوئے فرمیندن میں اس تو خوش نہیں۔ پوچھے جی کیڑی وجہ تو؟ سنو علامہ اقبال دا وجدان۔ علامہ اقبال فرماندن جناب ساڑی اصل طاقت ایسی کہ اتھے محمد دا دین بیان ہوندہ، ساڑی اصل قوت ایسی کہ کعبے دا امام جدو بولدہ تے محمد دا دین بیان کردہ۔ جب کعبے دے امام دی حیثیت بھی نہیں کہ وہ اپنی مرضی نال گفتگو کرے، جب وہ دی حیثیت بھی نہیں کہ اپنی مرضی نال کوئی تقریر کرے کہ اتھے صرف وہی تقریر ہو سکتی ہے جو اتھو دے حکومت لکھ کے دے وے، اور تقریر نہیں ہو سکتی۔ علامہ اقبال فرمایا جب اتھے محمد دا دین ہی بیان نہیں ہو سکتا، جب اتھے حضور دیاں گلہ بھی نہیں ہو سکتیاں، پھر اسی نہ سنگ مرمر نو کی کرنا ہے تے اسی کعبے دے غلاف نو کی کرنا ہے۔ فرمایا ایک کعبے دا غلاف بھی نہ ہوندہ تے سنگ مرمر بھی نہ ہوندہ تے حرم کچا ہوندہ سے سانو خوشی اس گل دی سی کہ کعبے دے اندر محمد دا دین بیان ہوندہ۔ تے ایہی گل ساڑھے معاشرے چو گئی ہے۔ جیڑے بندے نے مولوی نو مسیح تے پکھے لوا کے دیتے مولوی ہوندہ باؤنڈ ہو گیا، وہ دے سامنے حق دی گل نہیں کر سکتا۔ جیڑے بندے نے مولوی نو مسجد قالین بچھوا کے دیتی وہ بندہ مولوی اس بندے دا باؤنڈ ہو گیا، حق دی گل نہیں کر سکا۔ جناب جیڑے بندے نے مسجد تا مینار بنوایا ہوئے، جیڑے بندے نے مسجد تے ٹائلہ لوایا ہوئے تے جناب مولوی اس بندے دا باؤنڈ ہو جاندہ پھر حق دی گل نہیں کر سکتا۔ فرمایا سانو پھر اس ٹائلہ علی مسجد تو تے اس مینارہ علی مسجد تو تے اس قالینہ علی مسجد تو سانو او کچا کوٹھا ہی وارا کھاندہ ہے، کم از کم مسجد کچی ہو گیا مولانا حق دی گلتا بیان کرتے ہیں۔ ہاں جی مولوی دی ہمت رہ گئی جناب کوئی جمعہ 10 منٹ لیٹ کر دے وے، مولوی دی ہمت رہ گئی ہے کوئی 10 منٹ جمعہ لیٹ کرے کہ جناب مولوی کدی کل خانی دے ختم نو کوئی 10-15 منٹ لیٹ کر دے وے۔ توجہ ہے جی جناب، میں اپنے علاقے جمعہ پڑھا رہا سی تے جناب ایک ایس ایچ او آ گیا۔ ایس ایچ او نے آکھا جناب پیر صاحب ایک ہی تسی ڈرامہ کیتا جناب 2 بجے دا توڑا اعلان ہے تے 2:15 ہو گیا علی تک تسی جمعہ نہیں پڑھایا۔ میں کہا جناب اسی جلے تھانے آنے ہاں تسی نہیں سانو گھنٹہ کھڑا کر دے، جلے اثر تھانے آنے ہاں جناب تسی لوگانو 7 بجے دا ٹائم دے کے 10 بجے تک تسی نندروں نہیں اٹھ دے۔ میں نو دسو تو انو ٹائم دا کوئی احساس نہیں، تسی سکھاؤ گے کہ جناب ٹائم دی پابندی کیے۔ میں کہا جناب ایس ایچ او نو میں کیا جے تینوں جمعہ پڑھانا آندہ ہے تے آتے مسلح تے تو جمعہ پڑھا، جے نہیں آندہ جے پھر ٹر نہ کر، جدو ساری تقریر ختم ہوئی گی اسی پڑھا دیاں گے۔ جے اگر تھانے توڑی بات چاہیے تا محمد مسلح تے ساری بات چاہیے۔ اس واسطے علامہ اقبال فرمایا پھر کچی مسیت وارہ کھان دی ہے۔
ਇਹ ਪੱਕੀ ਮਸਜਿਦ ਜਿਹਦੇ ਤੇ ਮੌਲਵੀ ਗੱਲ ਨਾ ਕਰ ਸਕੇ, ਫਿਰ ਇਸ ਸਟਾਈਲਾਂ ਵਾਲੀ ਮਸਜਿਦ ਨੂੰ ਅਸੀਂ ਕੀ ਕਰਨਾ ਹੈ? ਜੇ ਉੱਥੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੀਨ ਹੀ ਬਿਆਨ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਕਾਬੇ ਦੇ ਖਿਲਾਫ ਨੂੰ ਕੀ ਕਰਨਾ ਹੈ? ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਫਰਮਾਇਆ ਸਾਡੀ ਅਸਲ ਕੁਵਤ ਇਹ ਕਿ ਮੌਲਵੀ ਕਿਸੇ ਦੀ ਚਾਪਲੂਸੀ ਨਾ ਕਰੇ, ਉਹ ਹਕੀਕਤਨ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੀਨ ਬਿਆਨ ਕਰੇ। ਹਾਂਜੀ, ਉਹ ਵੀ ਸਾਡੇ ਕਾਇਦ अमीर अल मुजाहिदीन अल्लामा खादिम हुसैन रज़वी रहमतुल्लाह अलैह आप फरमाते सन जनाब, वो भी कोई मौलवी है जिहदी तकरीर के बाद किसी को कोई फर्क ना पवे। फरमाया तकरीर तो यह है कि मौलाना तकरीर करे तो लोगों के दिलों में हलचल पैदा हो जाए। मौलाना की तकरीर है कि मौलाना की तकरीर के बाद थरथली पै जाए। फरमाया वो तकरीर है कि पता लगे जनाब कोई फर्लू गल नहीं कर लिया, कोई मुहम्मद अरबी का शेर गल कर लिया। ताजदार खत्म नबुव्वत, मजा नहीं आया? ताजदार खत्म नबुव्वत। मैं अक्सर कहता हूँ ना जनाब, जेडे बंदे इस तरह डिजाइन बनाते बैठे रहते हैं तो हाथ नहीं चुकते। मैं अक्सर कहता हूँ ना कि जनाब एक फालिज का झटका लगना है तो फिर इन हाथों ने काम नहीं करना, ते अज हाथ काम कर रहे हैं तो फिर इन हाथों को हजूर के नाम से चुको, ताकि कल ये अफसोस ना होवे कि जनाब जदों मेरे हाथ काम करते सी काश मैं उदों रसूलुल्लाह के नाम से हाथ चुकदा ते बीमारियां मेरे नेड़े भी ना आंदियां। ते इस वास्ते मैं क्या इस तो पहले कि बीमारी साडे नेड़े आए असी अपने हाथों को रसूलुल्लाह के नाम से चुक लईए ते उस बीमारियां नूं दूर कर दईए। ताजदार खत्म नबुव्वत, अजे भी मजा नहीं आया? ताजदार खत्म नबुव्वत। नारा इस नियत नाल लाओ, कयामत वाले दिन अगर हजूर ने पूछ लिया कि कभी तू मेरे नाम वास्ते उच्चा बोले, ते अगर एक कोई हजूर ने सवाल करना नहीं, मैं वैसे गल कर रहा कि अगर हजूर ने पूछ लिया तो साढ़े कोल जवाब होने ते असी अज वो जवाब तैयार कर लईए। या रसूलल्लाह कदी जिंदगी च इन्ना उच्चा नहीं बोले, एक बारी तुहाडे नाम दे उच्चा बोले सी या रसूलल्लाह। ताजदार खत्म नबुव्वत। पता लगे जनाब महफिल के अंदर मोहम्मद अरबी के शेर बैठे। ताजदार खत्म नबुव्वत, ताजदार खत्म नबुव्वत। फिर मेरे निशात साहब फरमाते खत्म नबुव्वत की गल कोई कर ही नहीं सकता जब तक ओदी पुष्ट दे उत्ते रसूलुल्लाह दा हथ ना होवे। हाँ जी, एक कमीने लोगों का नारा नहीं है, गैरतमंदों का नारा है। ताजदार खत्म नबुव्वत, ताजदार खत्म नबुव्वत, ताजदार खत्म नबुव्वत। मैंने ईमान चांद रहेगा, चांद रहेगा। आया आया चंद दिन पहले एक जनाजा पढ़ान गया मैं, ते उत्थे जनाब जनाजे दे उत्ते लब्बैक या रसूलुल्लाह दे नारे लग रहे थे। मैं वो नारे बंद करा दिते। मैं कहा जी एक ही तरीका होया, बंदा जिंदा सी जदों जेड़ी जमात नाल खड़िया सी ना, उन्हां जमात वालियां नूं सदो, उन्हां नूं आखो जनाब तुहाडी बस्ती दा बंदा फौत हो गया, इहनूं बख्शवा के दिओ। ये जींदियां जिस पार्टी दे नाल खड़िया सी उन्होंने सदो, उन्होंने बुलाओ, उन्होंने आखो जनाब ये सारी उम्र तारे नाल वफा करता रहा, सारी उम्र तारे नाल खड़दा रहा। एक ही जनाब जदों बंदा जिंदा होवे ते कदी किसी जमात नाल कदी किसी जमात नाल, जदों मर जाए फिर लब्बैक ते नारे, मैयत तो फिर लब्बैक ते नारे। मैं कि एक ही मुनाफकत है जनाब, जे अगर कोई चाहता है कि जनाब मेरी मैयत के उत्ते कोई आखे जनाब मेरी मैयत के उत्ते इमरान खान के नारे लगन, फिर वो जिथे मर्जी खड़ा रहे। जनाब कोई आखे कि मेरी मैयत के उत्ते नवाज शरीफ के नारे लगन, फिर जिथे मर्जी खड़ा रहे। जे अगर कोई चाहता है मैयत के उत्ते लब्बैक या रसूलुल्लाह के नारे होवन, फिर साडे नाल खड़ा होवे। रसूल की एक ही सदा, की एक ही सदा। का मतलब क्या? हिंदुस्तान का मतलब क्या? सियासत क्या होगा? क्या तुहाडे अंदर कोई एजिया बंदा भी है जिहड़ा खड़ा होकर अपने पुत्र नूं इत्थे स्टेज दे उत्ते वसीयत करे, आखे जनाब जदों मैं मरा मेरी मैयत के उत्ते नवाज शरीफ के नारे लाना? तुसी कोई है ही अजिया बंदा?
جڑا کھڑا ہو کے جناب اتنے سٹیج دے اپنے پتر نو وصیت کریا کہ جناب میں جدو مر جاواں تے میں جس پارٹی دے نال کھڑیاں اودا ہی نعرہ لانا. میں کہ جناب آج ہمت کوئی نہیں کردا. وجہ یہ ساریاں نو پتہ ہے کہ اگر ساڈا نام انہاں دے نام دے نال آیا تے اسی کٹ کھانی ہے قبر وچ. اس واسطے کوئی بندہ یہ وصیت نہیں کرے گا. میں کہا ہاں میں وصیت کر رہا جی اگر میں مر جاواں میری میت تے بھی لبیک تے نعرے لانا, میری قبر تے بھی لبیک تے نعرے لانا. تسی سانو اس نعرے دا کوئی گھاٹا نہیں, سانو اس نعرے دا فائدہ ہی فائدہ ہے. لبیک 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 یا رسول اللہ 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 لبیک. تسی ایمان نال دسو آج کل دے جڑے پڑھے لکھے لڑکے نے اے زیادہ ادب والے نے یا پرانے جڑے جاہل بڈھے سی او زیادہ ادب والے نے؟ دسو جی آج کل والے جڑے پڑھے لکھے نے اے زیادہ ادب کر دیں یا پرانے زیادہ ادب کر دیں؟ پھر میں نے دسو یہ منڈے کی پڑھ رہے ہیں جی؟ ایک ہی تعلیم پڑھ رہے ہیں جیڑی تعلیم وچ ادب نہیں آ رہا, جیڑی تعلیم دے بعد احترام نہیں آ رہا, پھر یہ پڑھ کی رہے ہیں. ایک ہی تعلیم ہے. میں تے اکثر کہنا جناب ایسی تعلیم تے بھی لعنت جیڑی تعلیم بندے نو حضور کنو دور کرے. تعلیم صرف اس چیز دنائے جیڑی بندے نو حضور دے قدمیں لے آئے. تعلیم صرف اس چیز دنائے جیڑی بندے نو حضور دا غلام کرے. او کیڑی تعلیم ہے جناب؟ تعلیم پڑھ کے حضور نو بھوکن لگ گئے جناب حضور اے کر سکتے حضور اے نہیں کر سکتے, حضور کول اے اختیار ہے تھے اے اختیار نہیں. میں کہا یہ تعلیم پڑھ کے منوسو تسی اگر بکواساں ہی کرنی سن پھر اس تعلیم تک ہی فائدہ. تسی اپنے پتراں نو دسو, پتر نو سد کے اپنے نال بٹھاؤ تے انہاں پتراں تو پوچھو پترے جڑا سامنے درخت کھڑے ہے جے میں انہوں سداں اے آ جائے گا تے پتر کہے گا نہیں ابا تیرے آنکھیں نہیں آندا. پھر انہوں دسو کہ پتر میرے آنکھیں نہیں آندا جی اگر حضور اشارہ کر دے تے چل پائے گا. اللہ ساڈا جڑا مزاج ہے نا جی سنو ذرا غور نال, وہ دلیلاں والے دور گئے. ساڈے تو پوچھو نا میں ذاتی گل کر رہے ہیں, دلیلاں والے دور گئے. ہن کسی نے گستاخی کیتی حضور پاک دے بارے کوئی ایسی گل کیتی تے اسی دلیلاں نہیں دیڑیاں, اسی لتر پھیرنے انہوں. ہاں جی میرے جڑے کزن نے پیر احمد شاہ صاحب جان دے ہو نا تسی سارے بہاولپور والے, میرے کزن نے اسی ایک دن کٹھے بیٹھے سی ایک نائی دی دکان دے ہوتے تے جناب ایک بندہ اس تے آ کے گل کر رہا سی حضور دی علم غیب دے بارے. تے جدو گل کر رہا سی تے جناب کچھ لوگ اتنے دلائل دے رہے سی کہ نہیں نہیں حضور نو سب پتہ ہے, حضور سب کو جان دے نے. تے دلائل دے رہا سی, اچانک احمد شاہ صاحب جے لے آئے نا تے انہوں نے گریبان پکڑا تے چماٹ ماری تے اج دے بعد اتنے گستاخی نہیں ہوئی اس دن دی آج تک. ہاں جی اس نائی دی دکان دے پھر کدی حضور دی علم غیب دی بحث نہیں ہوئی, حضور دی کدی حاضر ناظر دی بحث نہیں ہوئی اتھے. جناب میں کیا وہ دلیلاں والے دور گئے کہ اگر ہن اس دور دے اندر کسی نے حضور دی غلامی کرنی ہے تو پھر اس طرح کرے کہ حضور دے بارے کوئی گل کرے تے انہوں چماٹ رکھو, انہوں آکو جناب تیری کی میں جرت ہوئی, تو دسیں گے حضور کی نے؟ حضور او نے جدے واسطے اللہ نے پورا قرآن نازل کر دیتا. حضور او نے جدے واسطے پوری کائنات تے لوگ اپنی جانہ دیون واسطے تیار نے. حضور او نے کہ بڑے بڑے شہنشاہ حضور دے در دے گدا نے. میں کہا حضور دیاں شانہ اسی توڑے کنوں نہیں پوچھنیاں, حضور دیاں شانہ دسن واسطے رب دا قرآن ہی کافی ہے. توجہ ہے جی جناب ساری ہیں. میں عرض کر رہے ہیں جڑی ساڑھے اندر او سانو پھر کہندے نے ساڑھے جڑے مرید نے نا اسی خاندان نے دو ہی کزن ایک پیر احمد شاہ صاحب ایک میں, باقی سارا خاندان ایک پاسے تے اسی دو بندے اسی ایک پاسے تے اسی پورے خاندان دے نک کے دم کیتا. او دی وجہ اسی اے جناب سانو سارا خاندان کہہ رہے ہیں جناب لبیک چھڑ دیو لبیک چھڑ دیو. تے ساڑھے میرے گھر والے بھی گرفتار ہوئے, میرے 6 مہینے دی بچی بھی گرفتار ہوئی, میرے بیٹے بھی گرفتار ہوئے, میرے بیٹیاں سارے گرفتار ہوئے, لیکن اس کے باوجود اسی آج بھی لبیک تے نعرے لا رہے ہیں. میں کہ میاں کیا اس تو زیادہ ادھی
اور بھی کسی نے امتحان لینے ساڈے اس تو زیادہ کسی اور بھی ساری استقامت تے امتحان لینے نے اتنی قربانیاں دے بعد بھی اگر اسی لبیک نال کھڑے ہیں تو میرا خیال ہے عقل مند واسطے اتنے امتحان کافی نے کہ اسی اجے تک بھی استقامت نال لبیک کے نعرے لا رہے ہیں تے انشاءاللہ مرد دم تک اسی لبیک یا رسول اللہ دے نعرے لاواں پھر سانو منت کر دینا پیر جی ذرا کوئی ٹھڈی گال کر لیا کرو کوئی آرام نہ کوئی ہلکے لہجے گال کر لیا کرو میں کہ علامہ اقبال سانو پہلے دس دیتا نہ از ساکی نہ از پیمانہ گفتم حدیث عشق بے باکانہ گفتم فرمایا کوئی چور ہوئے تے مس کر دے گل کرے کوئی کانا ہوئے تے مین کر کے گل کرے فرمایا بڑے پیغمبر دیاں گلاں نے تے بے باک ہو کے گلاں کرو فرمایا او کی تقریر جناب حضور دے بارے گل ہو رہی تے چوراں دی طرح ہوئے حضور دے بارے گل ہوئے تے ہلکے لہجے نہیں فرمایا نہ از ساکی نہ از پیمانہ گفتم حدیث عشق بے باکانہ گفتم فرمایا جدو حضور دی گل آوے تے بے باک ہو دے گل کرو توجہ ہے جی جناب میں عرض کر رہے ہیں جناب اسی جن امتحان دیتے نے اس امتحانہ نو کافی سمجھو تے ہون تو اسی ساڑھے نال کھڑے ہو جاؤ میں کوئی توڑے بولا بندہ نہیں کوئی ایسا بندہ نہیں جنہوں پتہ نہ لگتا ہوئے ہر بندے نو پتہ ہے جناب قبر کی میں صاف ہونی ہے ہر بندے نو پتہ ہے قبر کی میں روشن ہونی ہے ہر بندے نو سمجھ ہے تے اس کے باوجود اگر کوئی اگر جان بوجھ کے اگر پیچھے ہے تو پھر وہ اپنا قصور ہے اسی میدان لا دیتا ہے حضرت قرآن شریف کی آیت ہے وما علینا الا البلاغ کہ ساڑھے ہوتے صرف بیان کرنا فرض ہے ساڑھے ہوتے صرف آکھنا فرض ہے اس تو اگے ساڑھے تے فرض نہیں جو ذمہ داریاں ساڑھیاں سانو بابا جی فیض آباد لے کے پہنچ گئے جو ساڑھی ذمہ داری تھی اسی پوری کر دیتی ہن تواڈی ذمہ داری ہے کہ تسی انہاں چوراں بدماشاں نو ووٹ دیون دی بجائے تحریک لبیک تے نال کھڑے ہوو تسی حضور دے دین نال کھڑے ہوو تسی حضور دے یاراں نال کھڑے ہوو حضور دے غلاماں نال کھڑے ہوو کسے گستاخ دا ساتھ نہ دیو بلکہ حضور دی غلامی دی طرف آؤ تسی علامہ اقبال فرماندے نے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں مفتی صاحب قبلہ دا جی میں مفتی صاحب دا حکم ہے جی میں ایک کلام توڑے سامنے نعت پڑھنی ہے جو توڑا موڈ ہوئے تھے مفتی صاحب نے میں نے حکم کیتا جناب تو پہلے نعت پڑھنی ہے تو بعد تقریر کرنی ہے میں کیونکہ میرے کول اینا علم تے ہے گا نہیں میرے کول تو تھوڑا جی علم سی جڑا میں بیان کرتا توڑے سامنے اس تو زیادہ میرا علم نہیں میں آپ ہی سادہ جیاں بندہ تو میں توڑے سامنے او نعت پڑھ رہا کہ میں بڑے بڑے مستند لوگاں تو سنے ہیں بڑے بڑے مستند علماء کرام تو سنے ہیں کہ اگر کسی دی دعا رد ہو جاندی ہوئے تے اگر او دعاواں کرے تے اس دی دعا رد ہو جائے تے وہ اس کلام نو اگر رل کے پڑھ لے تے اللہ او دی دعا جیڑی پہلے رد ہوندی رہی اللہ انہوں قبول کر لے گا اور اس کلام نو لکھیا 100 سال گزر گئے اعلیٰ حضرت تا میں کلام پڑھن لگا جناب توڑے سامنے تے اعلیٰ حضرت تے اس کلام نو 100 سال ہو گئے یہ آج بھی امت نو یاد نہ ہوئے تے پھر امت اپنے ایمان تے خود غور کرے کہ 100 سال بعد بھی یہ نعت یاد نہ ہوئی لیکن میں نے امید ہے ساریاں نو آندھی ہونی تے سارے رل کے پڑھے سب سے سبحان اللہ سب سے اولا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی سب سے اولا سبحان اللہ میں پہلی دفعہ کسی مجمع تو نعت سن رہے ہیں سمجھو میں تو ویسے ہی پڑھ رہا تے اصل تسی پڑھ رہے ہو تے میں اکثر یہ مجمع گل کرنا کہ جناب کسی پروفیشنل نعت خان دا نعت پڑھنا ہو رہے تے کسی عالم دین دا نعت پڑھنا ہو رہے ہاں جی پروفیشنل جدو نعت پڑھتا ہے وہ جناب اور رٹے ہوئے الفاظ پڑھتا ہے تے جدو کوئی عالم دین نعت پڑھے تے وہ قرآن و حدیث نو ذہن وچ رکھ کے نعت پڑھتا ہے کیا خبر کتنے تارے کھیلے چھپ گئے کیا خبر
खादम हुसैन रिजवी का एक जुमला है जड़ा मैं समझना जनाब पूरी कायनात के उत्ते भारी है। असी किसी मौलवी ने कहने ना जनाब कोई हक की गल कर दिया करो जनाब कोई, वो कहते ना ना जनाब असी अगर हक की गल करिए ना तो जनाब फिर सानू पैसे नहीं मिलते, फिर वेला नहीं मिलदियाँ, तो फिर असी हक नहीं बोल जनाब असी हक गल करिए। अल्लामा खादिम हुसैन रिजवी रहमतुल्लाह अलैह फरमाते सन जनाब जेडे बंदे इस तरह की सोच रखे ना उन्होंने दस देना कि रोटी इस जहान में कुत्ते भी खा रहे हैं। हाँ जी रोटी इस जहान में कुत्ते भी खा रहे हैं। तो कोई बंदा अगर इस वास्ते हक नहीं बोलता जनाब मेरी रोटी बंद हो जाएगी, फिर उन्होंने दस देना जनाब इस जहान में कुत्ते भी रोटी खा रहे हैं ते तू रोटी की खातिर हक नूं बंद किया। सुनो अलामा असी जदों कोई गल करने जनाब कोई हक की गल किया करो तो जनाब कोई हक दे अल्लामा खादिम हुसैन रिजवी का एक जुमला जे तो मैं समझना पूरी कायनात ते बारी है। अल्लामा साहब फरमांदे उन्हां दा ये जुमला मैं बड़ी बड़ी जगह ते बयान किया। वो फरमांदे जनाब जे अगर कुछ तुसी असी कहने ना कि हक की गल करो तो नहीं करते, फरमाया उन्होंने तुसी एक बार ये गल आखो कि मालकां नूं कुत्तियां दी कमी कोई नहीं, मालकां नूं कुत्तियां दी कमी कोई नहीं। जे तुसी नहीं करना तो कोई होर कर लेगा, कोई होर नहीं तो होर कर लेगा। हजूर को नौकरां दी कमी नहीं, ये सादत की गल है। अगर असी काफरां दे घर पैदा हो जाते तो तुसी दसो असी रब नाल लड़ना सी? अगर असी हिंदुओं के घर पैदा हो जाते तो असी क्या असा रब नाल लड़ सकते सी? नहीं लड़ सकते सी। ये रब की मर्जी है तो रब की मेहरबानी है कि सानू किसी काफिर के घर की बजाय गुलाम मुस्तफा के घर पैदा किया है। अगर असी मुसलमानों के घर पैदा हो के भी हजूर की गुलामी तो दूर हाँ, फिर मैनू दसो फिर काफरां के घर पैदा होना तो फिर इत्थे पैदा होना गल तो इको ही है। पर मां फर्क ये है कि मुसलमानों के घर पैदा हो के दसो कि जनाब असी कोई काफरां के घर पैदा नहीं होए जो हजूर के दीन के अलावा कोई होर रस्ता इख्तियार करिए। असी हजूर के गुलामां के घर पैदा होए हैं तो असी सारी उम्र हजूर की गुलामी करनी है। दुनियादार कमीने तवज्जो जी जिंदाबाद जिंदाबाद मेहरबानी। और शेर सुनो ये पीर सैयद नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह अलैह का तज़मीनी शेर है। आप फरमाने वो घर बैठे ही मिल जाता है जो लिखा हो मुक़द्दर में, वो घर बैठे ही मिल जाता है जो लिखा हो मुक़द्दर में, और जो किस्मत में न लिखा हो वो मिलता है मदीने से। कोई देता है तो सामने लाइए, कौन देता है देने को चाहिए, कौन देता है देने को चाहिए। देने वाला है सच्चा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा नबी, कौन देता है देने को। अल्लामा खादिम हुसैन रिजवी रहमतुल्लाह अलैह को जो एंकर ने सवाल किया सी ने कि तुहाडे कोल रोटी कित्थों आ रही, ते आपने यही शेर पढ़िया सी, कौन देता है देने को चाहिए, कौन देता है देने को चाहिए। और हाथ चौक के पढ़ो, देने वाला है सच्चा हमारा नबी, देने वाला है सच्चा हमारा नबी।
خلق سے اولیاء، اولیاء سے رسل اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، اور رسولوں سے اعلیٰ۔ اور ایک بار یہی نعت تسی میں نے سنا دیو، سب سے اپنے مولا کا پیارا، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا۔ بس آخر دے اندر ایک گل سن لو، تقریر میری ختم ہو گئی، وما علیہ الا البلاغ المبین۔ آخر ایک گل سن لو، تسی یہ جان دے ہو جی یہ موبائل کس واسطے ایجاد ہویا سی، یہ بنیا کیوں سی، پیدا کیوں ہویا؟ یہ کام سی صرف فون کرانا، رابطہ کرانا۔ تھوڑی توجہ ہے جی؟ بس یہ آخری گل میرے تو سنو تے اس تو بعد اجازت۔ اے موبائل پیدا ہویا سی، ایجاد ہویا سی فون کرانا واسطے، یہ ہور کوئی کام نہیں سی۔ پھر پتہ چلا جناب یہ گھڑی آ گئی، پھر پتہ لگا جناب یہ الارم آ گیا، پھر پتہ لگا جناب یہ گیم آ گئی، پھر پتہ لگا جناب یہ کیمرہ آ گیا، پھر جناب ایک کیمرہ، دو کیمرے، تین کیمرے، چار کیمرے، پھر فلیش لائٹ، تو پھر جناب ترقی کردیاں یہ آڈیو ویڈیو ریکارڈنگ بھی آئی، ان دی LCD ڈیزائن، ان دی بیک ڈیزائن، جناب ان دی ریم، ان دا روم، ان دا پروسیسر، ان دی اسپیسیفکیشن اتنی ترقی کر گیا۔ اور دے باوجود اج بھی یہ موبائل اپنے جمن دا مقصد نہیں بھولیا۔ اج بھی کوئی بندہ ہے تے کوئی کام کر رہا ہوئے، کوئی ویڈیو چلا کے دیکھ رہا ہوئے تے کسی دی کال آ جائے، یہ ویڈیو نو بند کر دے پہلے کال سناندا ہے۔ جو کوئی فیس بک دے چلا رہا ہوئے تے کسی دی کال آ جائے، یہ اج بھی کال فیس بک بند کر کے پہلے کال سناندا ہے۔ اج بھی اگر کوئی تے ضروری کام کر رہا ہوئے، بڑے تو بڑا پروجیکٹ چلا رہا ہوئے، اج بھی یہ موبائل جناب سارے پروجیکٹ بند کر دے پہلے کال سنواندا ہے۔ میں کہا جناب جب اے بے عقلا موبائل اے اپنے جمن دا مقصد نہیں بھولیا، تو حضور دا کلمہ پڑھ کے اپنا مقصد بھول گیا۔ کہ جناب اے بے عقلا موبائل، اے غیر ذی شعور موبائل جنہوں اپنے جمن دا آج بھی مقصد نہیں بھولیا، آج بھی کوئی اہم کام کر رہے ہوئے جاندہ ہے جناب جنہ بھی توڑا اہم کام میں جس کام واسطے پیدا ہویا میں پہلے ہوئی کرنا ہے۔ تو میں کہا جناب اسی بھی کلمہ حضور دا پڑھے ہے، اسی بھی جناب غلامی حضور دی کرنے ہاں، تو پھر اسی اپنا مقصد بھول جائیے۔ میں کہا نہیں، یہ بھول گیا تو پھر یاد کرو کہ اسی جمعہ حضور دی غلامی واسطے، اسی جمعہ حضور دی نوکری واسطے۔ آج بھی علامہ اقبال دا شعر دنیا دے ہر خطے دے پڑھیا جا رہا ہے کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا علم تیرے ہیں، وما علیہ الا البلاغ المبین۔ ہم اپنے صوفی درویش محمد اشفاق صاحب کی طرف سے اور تحریک لبیک کی قیادت کی طرف سے سب کے شکر گزار ہیں۔ اسی طرح کوئی درود و سلام کے بغیر نہ جائے کہ بلا کاری ہوتا مصطفیٰ جانی
دم دم آ گیا جس طرف دم دم آ گیا اس نگاہ عنایت پیدا کو سلام مصطفیٰ جانے رحمت پیدا کو سلام شمع بز میں ہدایت الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا احباب جو دعا کے بغیر چلا گیا وہ یوں سمجھے جیسے آج کی رات آیا ہی نہیں۔ شاہ صاحب دعا فرمائیں گے۔ یہ تو میں جانتا ہوں کہ اللہ نے اس خاندان کو کتنا نوازا ہے، ہم شکر گزار ہیں اپنی پی پی کے جناب وقار باجوہ صاحب جو ہمارے امیر ہیں، ملک عامر شہزاد صاحب جو ہمارے ناظم اعلیٰ ہیں، ان کی موجودگی میں آج جتنے بھی آئے کھڑے ہیں دعا سے قبل انہیں بتا دیجئے وقار باجوہ صاحب انشاءاللہ وقت آنے دے، جب پرچی کی باری آئی تو مرود آپ کو بتائے گا یہ گدڑ لومڑ تیر اور درندوں کا شہر نہیں، یہ مصطفیٰ کے غلاموں کا شہر ہے۔ اپنی قیادت کو بتا دے آج کہ انشاءاللہ مرود جس کی خاک میں امیر المجاہدین کی تلیوں کو چوما تھا، آج اپنی قیادت کو بتا دیجئے انشاءاللہ جب مرحلہ آیا تو ہم کسی کے ساتھ نہیں کھڑے ہوں گے، ہم صرف اور صرف اس کے ساتھ کھڑے ہوں گے جس کی زبان پر لبیک کا نعرہ ہوگا، جس کا نشان انشاءاللہ آج یہاں سے یہ کرنٹ لے کر جائیں، جتنے آئے ہوں اپنے گھر کے ایک ایک دوست کو بتائیں کہ اب تبدیلی آ چکی ہے۔ تبدیلی یوں آئی ہے کہ پہلے دوسروں کا ساتھ دیتے تھے، آج کے بعد ہم حضور کے دین کا ساتھ دیں گے۔ بولو حضور کے دین کا ساتھ دو گے؟ دین کو تخت پر لانے کے لیے پرچی پہ انگوٹھا لگاؤ گے؟ کرین کا نشان یاد رکھو گے؟ انشاءاللہ مرود والوں ایسا مرگ کرنا ہے کہ لاہور داتا کی دھرتی پہ بابا کے مزار پر بیٹھ کر علامہ سعد حسین رضوی مرود والوں کو دعائیں دیتا ہوا نظر آئے۔ کرو گے سارے کام؟ دو گے لبیک کا ساتھ؟ انشاءاللہ اللہ رب العزت سب کو سلامت رکھے۔ اللہ کرے 10 والوں اگلے سال جب یہاں جگر گوش ہے امیر المجاہدین آئے، ان قریب وہ آئیں گے انشاءاللہ۔ انہوں نے مجھ سے وعدہ کیا انشاءاللہ جہاں میرے باپ آئے تھے میں وہاں آؤں گا، انہوں نے مجھ سے وعدہ کیا تھا انشاءاللہ وہ آئیں گے۔ تو میں چاہتا ہوں کہ جب یہاں آئیں تو یہاں کمرے بھی بنے ہوئے ہو اور یہاں قرآن بھی پڑھا جا رہا ہو، حضور کی حدیث بھی پڑھی جا رہی ہے۔ جہاں جہاں تمہارے مدرسے ہیں جہاں لبیک کا پیغام دیا جاتا ہے، اپنے مدرسوں کو مضبوط کیجئے۔ تمہارے مدرسے مضبوط ہو گئے تو یہ لبیک کے ہیڈ کوارٹر بن جائیں گے۔ ملتمس ہو ہمارے تحریک لبیک لودھرا شہر کے امیر پیر طریقت رہبر شریعت منبع جود و عطا امام الہما فیاض الاقوام قبلہ پیر سید باغ علی شاہ صاحب اطال اللہ حیاتہ سے اس ادارے کے لیے اور سب کے لیے دعا فرمائیں گے۔ بالخصوص سب دعا کریں گے ہمارے محترم وقار باجوہ صاحب کی والدہ اور اس سے پہلے ان کے برادر دنیا سے پردہ کر کے اللہ ان کی مغفرت۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم علیہ۔ دعا اللہ رب العزت سے
جتنی اس محفل میں حضور کے ذکر اور اذکار ہوئے، جتنا حضور کی محبت میں باتیں ہوئیں، اللہ رب العزت سے دعا ہے اللہ کرے قیامت کے دن ہماری بخشش کا یہی ذریعہ بن جائے۔ اللہ رب العزت اس محفل پاک کو قبول و منظور فرمائے، اور اس کے توسط سے دعا ہے اللہ رب العزت سے اللہ تعالیٰ اس ادارے کو کامیابی اور ترقی عطا فرمائے۔ اس محفل پاک کا جتنا ثواب ہے تمام ثواب امیر المجاہدین علامہ خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ کو پیش کرتے ہیں۔ اللہ تعالیٰ سے دعا اللہ تعالیٰ آپ کے درجات مزید بلند فرمائے، آپ کی قبر انور پر کروڑوں رحمتیں نازل فرمائے۔ دعا ہے اللہ رب العزت سے اللہ تبارک و تعالیٰ اس محفل کے جتنے محتممین اور جتنے منتظمین ہیں اللہ رب العزت تمام کو اس کا اجر کثیر عطا فرمائے، دنیا و آخرت میں اس کا اجر اور دنیا و آخرت میں اس کی بھلائی کا اجر نصیب فرمائے۔ دعا ہے اللہ رب العزت سے اللہ تبارک و تعالیٰ وقار بھائی کی والدہ محترمہ مرحومہ کی بے حساب مغفرت فرمائے، اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے، ان کی آخرت کے منازل اللہ تعالیٰ آسان فرمائے۔ دعا ہے اللہ رب العزت ہمارے انتہائی دوست اشفاق صاحب کے لیے اللہ رب العزت ان کو مزید جذبے کی رونق، مزید حضور کی محبت کی بہار اللہ تعالیٰ نصیب فرمائے۔ مفتی صاحب کے لیے دعا ہے اللہ رب العزت آپ کو مزید اس دین کی جو اب تک کی خدمت ہوئی اللہ تعالیٰ اس کو قبول فرمائے، جو آئندہ زندگی اللہ کرے ساری زندگی حضور کی دین متین کی خدمت کی توفیق نصیب ہو۔ دعا ہے اللہ رب العزت مجھے آپ کو ہم سب کو اللہ ایمان کی دولت سے سرفراز فرمائے، اللہ رب العزت حضور کے دین کا ساتھ دینے کی ہمت اور طاقت نصیب فرمائے، دین کے ساتھ کھڑا ہونے کا شعور نصیب فرمائے۔ اللہ رب العزت ہمارے قائد حافظ سعد بن خادم حسین رضوی کو استقامت کا پہاڑ بنائے۔ اللہ رب العزت سے دعا ہے اللہ رب العزت اپنے فضل و کرم سے مجھے اور آپ کو جو زندگی گزر گئی اس کے تمام گناہ معاف فرمائے، جو آئندہ زندگی اللہ رب العزت اس میں ہمیں حضور کے دین کا ساتھ دینے کی ہمت اور طاقت عطا فرمائے، اور اللہ رب العزت مجھے آپ کو حضور کے سچے محبت اور حضور کا سچا عشق نصیب فرمائے۔ لی خمسۃ نطفی بہا قاری احمد یار صاحب کے بہنوئی کے لیے دعا ہے اللہ رب العزت ان کو جلد از جلد صحت عطا فرمائے، ان کو جلد از جلد اللہ شفائے آپ فرمائے۔ جتنے حاضرین میں یا حاضرین کے برطرف کسی کے گھر میں اگر کوئی بیمار ہے تو اللہ تعالیٰ ان کو شفا عطا فرمائے، یا پھر اگر کوئی یہاں ٹھہر کر کسی بیمار کے لیے دعا کروا رہا ہے تو اللہ رب العزت سے دعا اللہ تعالیٰ تمام ان بیماروں کو شفا عطا فرمائے، تمام بیماروں کو اللہ صحت کاملہ نصیب فرمائے۔ دعا ہے اللہ رب العزت کو اس علاقے کے جتنے لوگ وفات پا گئے ہیں، جتنے لوگ دنیا سے رخصت ہوئے ہیں اللہ رب العزت ان تمام لوگوں کی مغفرت فرمائے، ان تمام کی بخشش فرمائے۔ وقاص کے لیے دعا ہے اللہ رب العزت بھائی وقاص کو جلد از جلد شفا دے، اللہ ان کو صحت نصیب فرمائے، اللہ رب العزت ان کو آپ کی خوشیوں کا ذریعہ بنائے۔ جتنے حاضرین میں دل میں دعائیں لے کے آئے ہیں، میں جانوں یا نہ جانوں لیکن وہ رب ضرور جانتا ہے جس کے لیے آپ آئے ہیں، اللہ رب العزت سے دعا ہے آپ کے دلوں میں جو بھی جائز دعائیں ہیں اللہ رب العزت ان تمام دعاؤں کو قبول و منظور فرمائے۔ لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول، اور تو کریمی من کمینہ بردام، تو کریمی من کمینہ بردام ولیکن از لطف شمار پر بردام، سید و سرور محمد نور جاں مہتر و بہتر شفیع مجرمہ، نسیمہ جانب بتہا گزر کن ز احوالم محمد را خبر کن، توئی سلطان عالم یا محمد زروے لطف سوے من نظر کن۔ وصلی اللہ تعالی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم۔ اب چاہتے کیسے دیکھیں چاہتے یا رسول اللہ جتنے